سب توں پہلے شعر اپنے استاد محترم جناب مہر اللہ دتہ ندیم نعرہ سیال صاحب دا کہ کیڈے او باقسمت پھل ہوندن جیہڑے چڑھدن ونج خنگاہیں تے۔ نہ بنیا یار نہ باہیں دا گجرا، کر شکر ندیم پناہیں تے۔ واہ بھائی۔ توئیں پھل نوں تائیں دربار تے رکھیا اے، بندے چم چم رکھن نگاہیں تے۔ تیرا مالی قدر شناس ندیم اے، نہیں رلیا گھٹیا جاہیں تے۔ ہن تشریف لے آندے ہن جناب شفقت خان بلوچ صاحب۔ السلام علیکم جناب، تمام دوستاں نوں دوبارہ مڑ السلام علیکم جناب کرینے آں۔ تے اساں اج نواں دوہڑا ہک لے کے آ گئے آں ہکو۔ اس توں ساڈے جناب بڑے نفیس شاعر تے ساڈے بڑے پیارے بھرا تے او مڑ اگوں آ ویندن۔ تے پہلا دوہڑا جناب، تینوں چن تقریباً یاد تاں ہوسی، نہیں تاں میں گل یاد دیوائیں چا۔ تے جتھے ملنا کھیڈے لگ پونا، وت پیار توں نپنیاں باہیں چا۔ تے جناب اگوں ہک دوہڑا ہور ہے۔ آ ویندے نیویں ڈنگ بندیاں تے، کیوں وطنا انج گھبریندا، تے میرے سر تے رکھ چا زندگیاں ہونی، جیہڑا نوح پیا بھار چویندا، تے میرے ہوندیاں جھٹ مجبوریاں دا، انجے جھب جھب ویکھ کٹیندا، پر تیرا سنیہا بے موسما روون، میتھوں نوح پیا ویکھ سگیندا۔ واہ، واہ، واہ۔ ہن جناب ہک شعر مرحوم جناب محمد انور ساحر رمانے صاحب دا میرے ذہن وچ آ گیا ہے کہ باہیں نرڑ کے کوہ یا چھڑیاں رکھ کس ونجنا ہے، پھڑکنا کوئی نہیں۔ لکھ لا پیا ضرباں ظلم دیاں، دل ہول توں دھڑکنا کوئی نہیں۔ تے اے پکا ٹیون غریب دے صبراں دا، ایڈی جبدے کڑکنا کوئی نہیں۔ وچے اکھی دے سار گتی ویسین، ہنجو ہسڑ توں لڑکنا کوئی نہیں۔ بھئی ہاسے کھن کے سار وسیب وچ وسدے، جدا بخت غریب دے تھڑ گئے۔ تے میرے صدق دے نازک سینے وچ کنڈے تنگ حالات دے پڑ گئے۔ تے اللہ کہیں دے نہ محتاج کریسی، اساں سجدیاں وچ مڑ مڑ گئے۔ دتی ڈاڈھیاں چھک ہتھ کڑیاں نوں، آپے ہتھ خوددار دے جڑ گئے۔ ہن تشریف لے آندے ہن جناب ارشد خان بلوچ صاحب، انہاں توں بعد مڑ جناب صاحب صدر نوں دعوت دینے آں۔ بھائی، سر کٹ کے وٹی ہوئی پیگھ دیاں، لائیں ہک دینہہ ترٹنیاں ہوئیاں۔ واہ واہ۔ سدا جٹ نہیں راہنیاں تائب، آخر باہیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ شاباش۔ تے سجو ساہیاں ساہیاں کڈھنیاں ہوئیاں، جداں تھکنیاں ہٹنیاں ہوئیاں، انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ واہ واہ، واہ واہ۔ ہر پھل دی قسمت گجرے نہیں، ہر گجرے قسمت بانہہ نہیں۔ واہ واہ۔ کدی دھپ آ ویندی اے پھلاں تے، سدا پھل تے راہندی چھاں نہیں۔ واہ واہ۔ تے بندے کئی کئی پھلاں دی قدر کریندن، سارا قدر شناس جہاں نہیں۔ پھل سک وی ونجن تاں پھل سدویندن، پھل قطعاً وٹیندے ناں نہیں۔ واہ واہ، واہ۔ ہن جناب شعر جنہاں نوں میں اناؤنس کرن والا، انہاں دا شعر تہاڈے حوالے کہ جتھوں غربت گئی تے جیہڑی جاہ تے گئی تے جتھے جتھے وی کڈھدی ساہ گئی۔ اے وکھی دا ویکھن قسم خدا دی، او سنجوا گئی۔ تے ایہدے ناں توں ہی اجمل ڈر لگدا ہے۔ ایہدی جتھوں تائیں اپڑ ہوا گئی، ہائے ہائے دا شور بلند ہوندا ہے، اتھوں نکلو غربت آ گئی۔ ہن جناب دے سامنے کسے تعارف دے محتاج نہیں، جناب بھائی محمد اجمل حسین اجمل۔ بسم اللہ جناب، پہلا شعر اج دا کہ میتھے رب سائیں بخت سلامت رکھیا تاں اج سجن جدا نہ ہوندے۔ واہ۔ واہ، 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 واہ۔ مدثر خان، یا سانگے بنن توں پہلے جند کڈھ لیا، گل ہجر دے پھاہ نہ ہوندے۔ شاباش، واہ، واہ۔ اور میرے دکھ نوں اپنا سمجھن آلے شاباش۔ شاباش۔ انج لاپرواہ نہ ہوندے۔ کداں لا کے اجمل گل نہ روندا، سنجے وطن دے راہ نہ ہوندے۔ واہ، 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 واہ۔ شاباش، شاباش، شاباش۔ سٹاپ ہی ہو گئی؟ نہیں۔ لائیو۔ دوآ شعر جناب، ساڈے دوست ہن، خصوصاً انہاں دی فرمائش آہی بھئی میرا شعر جیہڑا نا تسی لازمی پڑھنا ہے۔ شاباش۔ ساڈے پیارے دوست وڈے بھرا وسیم ملاح صاحب، ٹھیک ہے۔ غلام شبیر وسیم دے ناں توں جنہاں نوں دنیا جاندی ہے۔ واہ واہ۔ او آہدن بھئی کدی گل نایاب ہاسے گلشن دے، سنگتاں دی عین بہار اچ۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ساڈی مہک تے رنگ روپ اپنا ہائی، سنگ ساتھ تے سبزہ زار اچ۔ شاباش، شاباش۔ اور یاد آندا ہے کھیڈنا ٹاہنیاں تے، سانوں سلسلے وار قطار اچ۔ اج ویکھ وسیم جو آئے پئے ہیں، اساں وکن دے کان بازار اچ۔ واہ، واہ، واہ۔ شاباش، شاباش، واہ، واہ۔ کیہڑے روون ہن جے علم ہوندوئی، انج نبھدن عہد وفا دے۔ ارشد خان۔ شاباش، شاباش۔ کیہڑے روون ہن جے علم ہوندوئی، انج نبھدن عہد وفا دے۔ اے میں سرکار نوں یاد دیوائیں یا آپ نوں ہوسیا یاد اے۔ واہ، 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 واہ۔ جو کسے وقت اچ ریت تے لکھیا ہائی۔ واہ، واہ۔ تیرا ناں میں وچ صحرا دے۔ شاباش۔ مڑ ادن توں اجمل دشمنی اے، میری اجاں تائیں نال ہوا دے۔ واہ، واہ۔ اور رات ساری سوون تاں جا خود دے مبشر خان، اکھیں چوں ہنجواں دی سیڑھ نہیں رکدی۔ واہ، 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 واہ۔ شفقت خان، رات ساری سوون تاں جا خود دے، اکھیں چوں ہنجواں دی سیڑھ نہیں رکدی۔ شاباش۔ اور تیرا دکھ نہیں تاں دس اے اجمل نوں، کیوں میرے ہاں دی پیڑ نہیں رکدی۔ واہ، واہ، واہ۔ پاکستان زندہ باد۔ ٹھیک ہے، دو چار جھاڑ دی۔ میں اخیر تے پڑھوا۔